السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آپ دیکھ رہے ہیں حافظ یونس کا چینل، جہاں دلوں کو اللہ کی یاد سے روشن کرنے والے خوبصورت اسلامی بیانات پیش کیے جاتے ہیں۔ آئیں آج کا ایمان افروز بیان سنتے ہیں۔ جزاک اللہ۔ اس وقت پوری دنیا دے اندر تیاریاں ہو رہی نے محفل میلاد دیاں۔ دنیا دا کوئی کونا ایسا نہیں کہ جتھے مسلمان نہ وسدا ہوئے، اور کوئی کونا ایسا نہیں کہ جتھے میرے محمد تے درود نہ پڑھیا جاندا ہوئے۔ ہر جگہ تے ہر علاقے دے اندر سرکار دا ذکر ہوندا ہے، اور چاہے بندہ اسپتال وچ ہوئے، چاہے بندہ گھر ہوئے، چاہے بندہ جیل وچ ہوئے، پر جدوں بھی ربیع الاول آندا ہے نا تے دل او دا ہر جگہ تے یہی کہندا ہے خوشی ہے آمنہ کے لال کے تشریف لانے کی۔ میں ایک دفعہ کوٹلی جیل دے اندر جا کے محفل میلاد پڑھی۔ جیل دے قیدیاں نے اجازت لئی اور پھر اپنے اپنے گھر تو پیسے منگوائے یا انہوں نے سجاوٹ دا سامان منگوایا، اور جدوں میں جیل وچ بیان کرن واسطے جیل دی مسجد داخل ہویا تو میں حیران ہو گیا۔ میں ایسی سجاوٹ باہر بھی نہیں سی ویکھی جو قیدیاں نے اندر مصطفیٰ دا ذکر کرن واسطے کیتی ہوئی سی۔ تو ہر جگہ نبی پاک دا ذکر ہوندہ ہے، اور تسی ہر دفعہ اہتمام کرتے ہو۔ استقبال ربیع الاول واسطے کتنی تیاریاں ہوندیاں نے۔ لوگ پہلے اشتہار بنواندے نے، بینر بنواندے نے، پھر گلیاں سجائیاں جاندیاں نے۔ ماشاءاللہ بڑی پیاری سجاوٹ تساں نے کی تھی، لیکن صبح تو شام تک تساں نے سارا کام کیتا ہوئے گا، محنت کیتی ہوئے گی، لیکن چند دن گزرن گے، 12 ربیع الاول تو اگے گزرو گے تو یہ جھنڈیاں اتر جان گیاں۔ استقبال ربیع الاول تساں نے دیگاں پکا کے بھی کیتا، استقبال ربیع الاول تساں نے نعرے لگا کے بھی کیتا۔ اگر ناراض نہ ہو وہ تو ایک استقبال دا طریقہ میں بھی دس دیاں کہ اس دفعہ استقبال کیسا کیتا جائے۔ میرے بھائیو اس دفعہ نیت کرو کہ جھنڈیاں تی اساں لانیاں لانیاں نے، پر جدی داڑھی نہیں نہ اس واری داڑھی رکھ کے ربیع الاول دا استقبال کرے۔ تو جدی داڑھی نہیں نا وہ داڑھی رکھ کے ربیع الاول دا استقبال کرے۔ آخر شربت بنا کے خواتین بھی تو دیندیاں نے نا۔ میرے بھائیو بہناں تک میرا یہ پیغام پہنچاؤ، گھر والیاں تک یہ پیغام پہنچاؤ کہ تساں نے ہر سال لنگر پکا کے استقبال کیتا ہے، اس باری بھی کرنا ہے۔ پر جیڑی عورت پردہ نہیں کردی اس باری فاطمہ دا کردار اپنا کے ربیع الاول دا استقبال نہ کرے، تاکہ پتہ چلے اے محلہ او محلہ ہے کہ جدے اندر مصطفیٰ دا میلاد منایا گیا ہے۔ اگر تو داڑھی رکھیے سوچ کدرے تیرے لفظاں کولو ماں باپ دکھی تے نہیں، چل اس واری نا ربیع الاول دا چند نظر آن تو پہلے ذرا ماں باپ دے پیر پکڑ کے معافی منگ کے ربیع الاول دا استقبال نہ کر لئیے۔ اور اگر کسے دے گھر ربیع الاول تو پہلے بیٹی جمی ہے تو میرے بھائیو پتراں واسطے تے ہر کوئی لڈو وندا ہے۔ جس دن تو تی دے جمن تے لڈو ون دیتے سمجھ لویں اج میں بھی محمد دے میلاد دا استقبال کر لیا ہے، اج میں بھی سرکار دا میلاد منا لیا ہے۔ تو سانو دیکھنا پوے گا کہ اساں نے میلاد دا استقبال کس طرح کیتا ہے۔ او چلو اگر زیادہ نہیں کر سکتے تو اس باری موبائل وچوں گانے ڈیلیٹ کر کے ربیع الاول دا استقبال نہ کر لئیے۔ اپنے موبائل دی صفائی کرو، اور تیرے موبائل وچ کسی کنجری دا جلوہ نظر نہیں آنا چاہیے، گنبد خضرا دا نظارہ نظر آنا چاہیے ہے۔ آپ توجہ فرماؤ حضرات گرامی کہ تسی ربیع الاول دا استقبال اس طرح کرو کہ تیرے گھر وچوں بیٹا نکلے تو علی دا غلام بن کے نکلے، بیٹی نکلے تو فاطمہ دی کنیز بن کے نکلے، تاکہ پتہ چلے یہ صرف جھنڈیاں نہیں لاندے، انہاں نے کردار بھی محمد دی تعلیمات دے مطابق بنایا ہویا ہے۔ جدوں اس انداز نال میلاد مناؤ گے تو پھر فائدہ ہوگے گا۔ جیڑا ناپو تول وچ کمی کردہ ہے نا، یا تے کمی کرنا چھڑ دے وے یا میلاد دا چندہ دینا چھڑ دے وے۔ تو خیر آپ توجہ فرماؤ گے حضرات گرامی، میلاد منانا ہے اس طرح کہ پتہ چلے کہ اسی میلادی ہاں۔ ساڑھے ہاں مزاج ایسا بن گیا ہے، ہن تے اسی میلاد دے نام تے جو خرافات شروع کر دیتیاں نے نا، اسی اپنا مسلک خود بدنام کر رہے ہیں۔ تانوں پتہ ہے کہ اس وقت میلاد خواتین دے ہوندے نے تے عورتاں دے بھی اشتہار تصویر والے چھپن لگ پے نے، اور یہ سارا کچھ میلاد دے نام تے ہو رہے ہیں۔ کیا ہن خواتین دی محفل میلاد دے اندر بھی باقاعدہ ویڈیو نہیں بن رہی؟
کیا میلاد تو پہلے خواتین جو میلاد پڑھ دیاں نے نعت پڑھ دیاں نے کیا انہاں دا مزاج اج تو ساڈے ہاں مزاج ایسا بن گیا کہ فل تیار ہو کے میک اپ کر کے بیوٹی پارلر تو ہو کے تو پھر محفل نعت وچ آیا جاندا ہے؟ تو خدا را انہاں خرافات کو لو دور ہو جاؤ. لیکن کی کریے اتھے تے کئی نعت خان میک اپ کرا کے آندے نے, اتھے تے کئی پیر صاحب میک اپ کرا کے آندے نے. کون دسے فرانس دے پاؤڈر نال چہرے تے نور نہیں آندا, تہجد دے سجدے نال چہرے تے نور آیا کردا ہے. مصطفیٰ دی سنت نال چہرے تے نور آیا کردا ہے. جدوں مصطفیٰ دی محبت وچ آنسو بہائے جان وہ آنسو ایسی کریم بن جاندے نے. او تو اے فرشتے بھی او چہرہ ویکھدے نے تے نور نالا نور نظر آ جاندا ہے. لیکن اساں نے انہاں خرافات کو بچنا ہے. اج ساڈی حرکات دی وجہ تو دین کتنا بدنام ہو رہا ہے, کبھی سوچیا جی؟ اج ساڈی محافل دی وجہ تو محفل اسی مناندے ہاں اور شریعت دی بغاوت ہو رہی ہوندی ہے. میں دعوت فکر دینا ہے, تہاڈی 26ویں محفل ہے, 25ویں محفل ہے, تو 25 سال ہو گئے نے محفل منانے ہاں, اور اج پہلی یہ اور پورا ربیع الاول شریف محفلہ مناؤ گے. میں صرف ایک سوال کر رہے ہیں, گھر بیٹھ کے میرے سوال تے غور کریو کہ 25 سال میلاد منا کے تساں سکھیا کیے؟ 25 سال میلاد منا کے اج دی محفل, ذرا بانیانے محفل کو لو پوچھو کہ محفل کرانا کتنی مشکل ہو گئی ہے. ایک دیگ پکانے واسطے نہ کئی بندیاں دے دروازیاں تے دستک دینی پیندی. ہو سکتا ہے بانیانے محفل وہ کسی کو نہ لیندے ہون, لیکن میں عام جرنل بات بتا رہے ہیں. اشتہار چھپوان واسطے کسے دی منت کیتی جاندی ہے, چنڈیاں لگان واسطے کسے دی منت کیتی جاندی ہے. پھر کیا جاندا ہے جناب تہاڈے گھر مہمان بٹھاواں گے, کھانا تساں نے کھلانا ہے, سارا کچھ تقسیم کیتا جاندا ہے. اور پھر اس دی اُتے سب تو بڑا عجیب مسئلہ یہ ہے کہ تہاڈے علاقے دا اگر کوئی موچی ہے نا تے روزانہ جو 200 روپیہ کماندا ہے یا 500 روپیہ کماندا ہے, لیکن ہر روز دا 50 روپیہ الگ پیا رکھدا ہے کہ ربیع الاول آئے گا تو میں بھی حضور دے میلاد وچ چندہ دینا ہے. مستری الگ روز دی دیہاڑی چو پیسے بچاندا ہے, مزدور الگ بچاندا ہے. یارو اتنا ظلم کہ مزدور مستری تے پیسے بچا بچا کے رکھن کے میلاد منانا ہے, تے آن والا پہلے پوچھے میرا لفافہ کتنا ہوئے گا. تو جدوں محافل کمائی دا ذریعہ بن جان ادوں پھر دین سمجھ نہیں آتا. میرے لفظاں تے بڑا غور کرنا تو سمجھ. یہ باتاں بہت توجہ طلب نے. میں تواڈے کولوں نعرے لگوان نہیں آیا, میں تانوں دین سمجھانا ہے. اور اس وقت ساڈی محافل دے باوجود بھی اگر لوگ دین نہ سمجھن تو پھر کیا فائدہ ہے. سہیل زرگر صاحب نے, سہیل ہی نام ہے نا, سہیل زرگر صاحب نے تانوں دعوت دیتی, تسی تشریف لے کے آئے, اور یقیناً جدوں نماز عشاء ہو گئی ہوئے گی تو علامہ صاحب نے ایک اعلان کیتا ہوئے گا کہ حضرات نماز ہو گئی ہے, جیڑا خطرہ سی ٹل گیا ہن مسجد آ جاؤ. اگر یہ نبی دے واقعی عاشق ہوندے تو پھر عشاء بھی تے جماعت نال پڑھ دینا. اگر یہ نبی دے واقعی عاشق ہوندے تساں عشق دیکھنا ہے نا کہ نبی دا سچا عاشق محفل وچ کون آندا ہے. تے ایک محفل لنگر والی کر کے ویکھو, ایک بغیر لنگر دے کر کے ویکھو, پھر ویکھیو لنگر کھان کون آندا ہے تے نبی دے ذکر دی لذت پیچھے کون آندا ہے. تانوں روزے روشن دی طرح واضح ہو جائے گا کہ چاولاں دی پلیٹ پیچھے کتنے آئے نے اور سرکار دے ودھا دے مکھڑے دا ذکر سنن کتنے آئے نے. تانوں دیگاں تے رش نظر آئے گا, مگر او محفل جدے وچ تیرے بدن دا لنگر نہیں لیکن روح دا لنگر دتا گیا ہے, تینوں دسیا گیا ہے مکھ چند بدر شاشانی ہے, متھے چمکدی لاٹ نورانی ہے, کالی زلف تے اکھ مستانی ہے, مخمور اکھی ہن مد پریاں. چند لمحے کے پتہ چل جائے گا کہ تسی کتنے لوگاں نو دیکھ رہے ہو جو لنگر پیچھے آندے نے اور کتنے نو دیکھ رہے ہو جو صرف حضور دے ذکر پیچھے آندے نے. بندہ خود بھی چیک کر سکتا ہے کہ میں نبی دے ذکر واسطے مخلص ہاں کہ نہیں.
ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਖੁਦ ਚੈੱਕ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅੱਜ ਕੱਲ ਚੀਜ਼ਾਂ ਆਈਆਂ ਨੇ ਨਾ, ਬੰਦਾ ਬਲੱਡ ਪ੍ਰੈਸ਼ਰ ਵੀ ਖੁਦ ਚੈੱਕ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਸ਼ੂਗਰ ਵੀ ਖੁਦ ਚੈੱਕ ਕਰ ਸਕਦਾ ਹੈ, ਦਿਲ ਦੀ ਧੜਕਨ ਵੀ ਖੁਦ ਚੈੱਕ ਕਰ ਸਕਦਾ ਹੈ। ਯਾਨੀ ਮੁਖਤਲਿਫ ਹਾਲਾਤ ਆ ਗਏ ਨੇ, ਮਸ਼ੀਨਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ, ਘਰ ਬੈਠਿਆਂ ਸਾਰਾ ਕੁਝ ਚੈੱਕ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਕਦੀ ਕਦੀ ਇਹ ਵੀ ਘਰ ਬੈਠਿਆਂ ਚੈੱਕ ਕੀਤਾ ਕਰੋ ਕਿ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨਾਲ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਕਿ ਨਹੀਂ ਕਰਦਾ। اور میرے نبی پاک نے خود فرمایا ہے من احب شیئا اکثر ذکرہ، آقا فرماندے نے جیڑا جس نال پیار کردا ہے نا پھر او دا ذکر بھی کثرت نال کردا ہے۔ میرا یہ سوال نہیں کہ تساں محفل وچ نعرے مارے کہ نہیں، میرا یہ سوال ہے گھر دی تنہائی وچ بھی نبی دے تذکرے کیتے نے کہ نہیں کیتے۔ اگر تیرے گھر وچ بچیاں نو بٹھا کے درود دی محفل سجدی ہے تے میں تینوں 7 مبارکاں دینا ہے۔ او بھائی مسجد نبوی ہے، صحابہ تشریف فرمانے، مختلف احادیث نو ملا کے میں گلدستہ بنانا چاہنا ہے، مختلف احادیث وچوں لے کے ایک خلاصہ دینا چاہنا ہے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ کیا ساڈے تو بڑھ کے بھی کوئی خوش قسمت ہوئے گا؟ آقا کیا ساڈے تو بڑھ کے بھی کوئی خوش قسمت ہوئے گا؟ آپ دے پیچھے نمازاں پڑھ دے ہاں، آپ دے سامنے بیٹھ کے چہرہ دیکھ دے ہاں، آپ دے نال بیٹھ کے کھانا کھان دے ہاں، جس پیالے چو تسی پیتے سانو بھی اس پیالے چو پینا نصیب ہو جاندہ ہے۔ آقا زہر تواڈے پیچھے، عصر تواڈے پیچھے، مغرب تواڈے پیچھے، عشاء تواڈے پیچھے، فجر تواڈے پیچھے، تہجد ویلے بھی آئیے تے تواڈا دیدار ہو جاندہ ہے۔ آقا کوئی ساڈے جیسا خوش قسمت ہوئے گا کہ جنہاں نے آپ دے نال رہ کے تواڈی انگل دے اشارے تے چند ٹٹدا بھی ویکھیا تے سورج مردہ بھی ویکھیا ہے؟ کیا کوئی ساڈے جیسا بھی خوش قسمت ہوئے گا کہ جس جنہاں نے آپ دے نال رہ کے گونگیاں نو باتاں کردہ بھی ویکھیا تے سکیاں کھجوراں نو اگدا بھی ویکھیا ہے؟ آقا کائنات دا نظام آپ دے اشاریاں تے رقص ہوندا دیکھیا ہے، کیا کوئی ساڈے تو بھی خوش قسمت ہوئے گا؟ حضور نے فرمایا ہاں صحابہ تواڈے تو بھی خوش قسمت ہون گے جنہاں مینوں ویکھیا نہیں ہوئے گا پھر بھی میرے تے جانا قربان کرتے ہون گے، جنہاں مینوں ویکھیا نہیں ہوئے گا بظاہر میری محفل وچ نہیں بیٹھے ہون گے مگر خواہش کرن گے جان مال سب کچھ لگ جاوے ایک باری ودھا دا مکھڑا ویکھ لئیے۔ ایسے بھی ہون گے جو اتنا پیار کرتے ہون گے قدماتے بھی نہیں کھلوتے ہون گے، ویل چیئر تے بھی ہون گے تے کہندے ہون گے کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ تو توجہ فرما حضرات گرامی، کیا ساڈا اے حال ہے؟ کیا اسی گھر دی تنہائی وچ کدرے ہالی ووڈ دا گندا حسن دیکھدے ہاں یا تصورات وچ مدینے دی پاکیزہ گلیاں پھردے ہاں؟ کتنے لوگ نے جنہاں نوں مدینے دے خیال آندے نے، کتنے لوگ نے جو حضور دے حسن دے جلویاں وچ گم رہندے نے، کتنے لوگ نے جو گھر بیٹھ کے نہ گندیاں سوچاں نہیں سوچدے۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ کولو کسے نے پوچھیا سی اے علی ایک بندہ ہے جدی محفل بڑی پاکیزہ ہے، او دے کول بئیے نہ تے گلاں بڑیاں ستھریاں کردا ہے تے بڑی محفل وچ نہ طہارت ہے، وہ بندہ چنگا ہے نا؟ تو فرمایا چنگا تے ہے لیکن میں تانوں زیادہ چنگے بندے دی گل نہ دساں، جدی محفل وچ تانوں پاکیزگی ملے وہ چنگا ہے لیکن میں اس تو زیادہ چنگے دی گل نہ دساں۔ عرض کیتی کون ہے؟ فرمایا جدی تنہائی پاکیزہ ہو جائے، محفل وچ بہ کے استغفر اللہ کہنا بڑا سوکھا ہے مگر تنہائی وچ نفس نو نبی دا غلام بنا کے رکھنا بڑا اوکھا ہے۔ خود سوچو یار جدوں تنہائی وچ ہوندی ہے تے موبائل تانوں کدھر لے کے جاندا ہے؟ یہ موبائل تے ایک آلہ ہے نا۔ ایک صوفی درویش فرماندا ہے بندیا تو چیک کرنا ہے تیرا دل ستھرا ہے یا گندا ہے، تو چیک کرنا ہے کہ تیرے دل وچ گندگی ہے یا طہارت ہے۔ تو مرید نے کہا حضور چیک کرنا ہے، تو فرمایا جدوں تیرا دل تینوں گندگی دی طرف لے جاوے نا، تیریاں سوچاں گندیاں ہو جان تو سمجھ لویں دل گندا ہے، اور جدوں تیریاں سوچاں وچ طہارت آ جاوے سمجھ لویں دل بڑا ستھرا ہے، کیونکہ دل اس انسانی وجود دی سلطنت دا وزیر اعظم ہے۔
ਜਿਵੇਂ ਸਾਡਾ ਮੁਲਕ ਹੈ ਨਾ, ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਇਹ ਇਨਸਾਨ ਦਾ ਵਜੂਦ ਵੀ ਇੱਕ ਸਲਤਨਤ ਹੈ। ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਮੁਲਕ ਦੇ ਵਜ਼ੀਰ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਮੁਖਤਲਿਫ, ਇਸੀ ਤਰ੍ਹਾਂ ਇਨਸਾਨ ਦੇ ਵਜੂਦ ਦਾ ਹੱਥ ਜੋ ਨੇ ਵਜ਼ੀਰੇ ਮਿਹਨਤ ਨੇ, ਅੱਖਾਂ ਵਜ਼ੀਰੇ ਕਾਨੂੰਨ ਨੇ, ਮੈਦਾ ਵਜ਼ੀਰੇ खुराक है, जुबान वजीरे नशरियात है, इसी तरह तेरे कदम वजीरे मवासलात ने। ये सारा कुछ तेरा वजूद एक सल्तनत है, और इस सल्तनत का जो वजीर आजम है वह दिल है। इस सल्तनत का जो वजीर आजम है वह दिल है। हुण कदी अपने मुल्क नूं देखो या दुनिया के किसी कानून किसी मुल्क नूं देखो, वजीरे कानून वो ही करेगा जिसका हुक्म वजीरे आजम देवेगा। वजीरे इंसाफ वो ही करेगा कि जिसका हुक्म वजीर आजम देवेगा। वजीर तिजारत वो ही करेगा जिसका हुक्म वजीर आजम देवेगा। मेरे भाई, अगर वजीर आजम नेक हो जावे तो पूरी काबीना नेक हो जाती है। एक मुल्क फतह होया, इस्लाम नू फतह होई, दौरे फारूकी है, और जो जो माले गनीमत मिलिया सी ना, इतना सोना आया कि बोरियां भरियां सन, और लियान वाले ने दसिया उमर मुजाहिदीन इतने ईमानदार ने कि किसे नू अगर तन्हाई विच सोने दा छल्ला भी मिलिया कि वह भी उन्हें आके रखे है, अपनी जेब विच किसे नहीं पाया। फारूक आजम दी अखा नम हो गई। हजरत अली बैठे सन, फरमाया उमर क्यों पे रोंदे हो? आपने फरमाया अली, मेरी रियाया के अंदर इतने नेक फौजी ने कि सोना तन्हाई विच मिले है तो किसी ने एक छल्ला भी नहीं रखिया। अली उठे, उमर दा मत्था चुमिया, फरमाया उमर गल वे तू नेक है ते थल्ले सारे नेक ने। तू ईमानदार है ते थल्ले सारे ईमानदार ने। उन्हां दी ईमानदारी दा सबब यह है कि हुक्मरानी करने वाला आदिल है, हुक्मरानी करने वाला नेक है। अगर वजीर आजम अच्छा होवे, पूरी काबीना अच्छी होंदी है। अगर तेरियां अखां नंगे जिसम पईयां देखदियां ने, इहदा मतलब है तेरा दिल बेईमान है, वो नंगे जिसम देखना चाहता है। अगर तेरे दंद हराम ग़िज़ा चबा के मैदे च पहुंचा रहे ने, इहदा मतलब है कि दिल वजीर आजम बेईमान है, हराम नवाले चाहता है। ऐसा कर, इस दिल नू आजाद कुत्ता ना बना, बल्कि शरीयत की लगाम पा के सोने मुहम्मद के हवाले कर दे। दिल दा बादशाह मदीने वाला बना दे। हुण दिल तेरा होगा, हुकूमत मदीने वाले की होगी। 1000 सैनमे भी खुल जान पर दिल तेनू मुसल्ले ते ले आएगा, क्योंकि वजीर आजम चाहता है कि सजदे कीते जाओ। ये दिल बदल दे, फिर वेख तेरा वजूद कितना पाकीज़ा हो जाएगा। दिल की सफाई कर ले, वेख तेरा वजूद कितना अच्छा हो जाएगा। इस्तिकबाल रबीउल अव्वल वास्ते दिल सुथरे कर लो यार। मेरे भाई, घर की तन्हाई होवे ते नेट भी अज पूरी स्पीड नाल चल रहा होवे ते मोबाइल की स्क्रीन भी बड़ी होवे, हुण दिल फैसला करेगा नंगे जिसम देखने ने या गुंबद खजरा का नजारा करना। सवाल ये नहीं कि तुसा नारे महफिल विच मारे कि नहीं, सवाल वे घर की तन्हाई विच बच्चे सुते सन, नींद नहीं सी आ रही, तो क्या वजू करके 2 रकत नफल पढ़ के मदीने वाल मुंह करके कभी ये भी आखे है बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, बड़ा चाहे जियारत दा, बड़ी हसरत वेखण दी, किदे वेखण तो पहले मर न जावा या रसूल अल्लाह, किदे वेखण तो पहले मर न जावा या। तो अपनियां तन्हाइयां पाकीज़ा करो। गुफ्तगू अगे बढ़ाने तो पहले एक अर्ज कर दियां, ये जो पैसे देंदे हो चंगे तो मैनू भी लगते हैं, लेकिन ये उत्ते सुट के ना दियो। महफिल का तकद्दस होंदा है,
ਅਵਲ ਤੋਂ ਇੱਕ ਤੁਸੀਂ ਪਲਾਸਟਿਕ ਦੀ ਟੋਕਰੀ ਲੈ ਲਓ, ਹਰ ਦਫਾ ਜੇ ਮੀਲਾਦ ਕਰਨਾ ਹੁੰਦਾ ਤੇ ਸਟੇਜ ਤੇ ਟੋਕਰੀ ਰੱਖ ਦਿੱਤੀ, ਕਿਉਂਕਿ ਇਸ ਨੋਟ ਉੱਤੇ ਨਾ ਤੇ ਲਿਖੇ ਹੀ ਲਿਖੇ ਨੇ, ਨਾ ਤੇ ਲਿਖੇ ਹੀ ਲਿਖੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਫੋਟੋ ਵੀ ਬਣੀ ਹੈ ਜੋ ਕਾਇਦੇ ਆਜ਼ਮ ਦੀ ਹੈ। ਉਹ ਬਾਬਾ ਸਾਡਾ ਮੌਸਮ ਹੈ। ਅਗਰ ਨੋਟ ਉੱਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਅੱਬਾ ਜੀ ਦੀ ਫੋਟੋ ਬਣਾ ਕੇ ਤੇ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਸੁੱਟ ਦਿਆਂ ਤੇ ਕਿਹਾ ਉਹ ਪੈਰਾਂ ਵਿੱਚ ਰਹਿਣ ਦੇਵੇਗਾ? ਜੋ ਕੌਮ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਅਦਬ ਨਹੀਂ ਕਰਦੀ ਨਾ, ਉਹ ਕੌਮ ਬੜੀ ਖੁਆਰ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। तो एक पैगाम सी, मैं तो पैगाम दे दिता अगे, अमल करो ना करो, लेकिन कोशिश कीता करो कि अगर तुसा मौलवी नू या नाथ खान नू 500 देना है तो पर्ची ना कराओ, चुप करके आके रख दो। कोशिश ये ना करो बा कैमरे विच मेरियां पर्चियां आ जान, कोशिश करो मेरा दिता रब कबूल कर लवे। बस ये साडे हाँ जो दत्थी पकड़ के फिर सुट्टी जाती है ना, ये मस्जिद रब का घर है। इस रब के घर विच ना मंगते बन के बैठे करो, चौधरी बन के ना बैठे करो। मैं एक बात दस रहा, जेड़ा जेब विचों नोट कढ़ के ते फिर ये नोट हाथ विच आंदा जावे ते बंदे च आकड़ ही बड़ी आ जाती है। बड़ी अजीब जी बात है। तुसां वेखिया होवेगा कि खासकर जिथे बड़ी महफिल होवे ते लोगों ने एक 5000 का नोट नीचे रखिया हुंदा और उत्ते 10-10 दियां पर्चियां होंदियां ने। फिर जदों आना है तो कैमरे वाल मुंह करके ना खतीब या नाथ खान दे साइड ते खरो के तो इस तरह हाथ रखना है। तो हुण कैमरे विच 5000 का नोट आ रहा है और वो नोट उन्हें हाथ चों कदी भी नहीं कढ़ना। वो उत्ते 10-10 दियां पर्चियां और नाथ खान और खतीब भी गिरा ते गिरा बदलते हैं, बस थल्ले नोट की वारी कदों आएगी। तो ऐसा ना कीता करो, चुप करके दे देता। तुसी रब रसूल नू दिखाने वास्ते कोई काम कीता करो, अल्लाह राजी हो जाएगा। एक पैगाम सी मैं दे दिता, आओ अगे चलते हैं। तो रबीउल अव्वल विच तुसां ने महाफल अगे मनानियां ने महफिलां। अज पहली महफिल है तो दो बातों का जरूर एहतमाम करियो। एक तो ये सोचो कि मेरा वजूद क्या इस्लाम नू फायदा दे रहा है या नुकसान दे रहा है। वजूद तो मतलब तेरा अमल, बोलना, महल्ले विच बोल चाल। हुण सच दसो कि जिन्हें सारी जिंदगी भैन नू सीधे मुंह नहीं बुलाया, उहदा ये अमल इस्लाम नू नुकसान देवेगा या फायदा देवेगा? क्योंकि नबी पाक फरमाते ने कि जेड़ा तेरे कोलों तोड़े तू उहदे नाल जोड़, जेड़ा तेरे कोलों दूर नसे तू उहदे करीब आ। अगर साडी कौम नू एक बात समझ आ जाए ना जो हुजूर ने फरमाई, और मैं बड़ी जिम्मेदारी नाल बात कह रहे हैं, इत्थे ते कह दिता जाए ना कि जेड़ा महफिले नाथ सजाएगा वो सीधा जन्नत जाएगा, तो फिर लोग कहते हैं हर साल मीलाद मनाना है। लेकिन ये किसी हदीस नाल साबित नहीं बा मीलाद मनाने वाला जेड़ा महफिले नाथ मनाएगा वो सीधा जन्नत जाएगा, ऐसा लफ्ज नहीं मिलता। लेकिन जन्नत का टिकट हुजूर ने रखिया हुआ है। एक जन्नत का टिकट है जिदी तुहानू मौलवी गल करदा है, नाथ खान गल करदा है, पीर गल करदा है, बा ए कम कर लो तो तुसी जन्नती हो। तो सानू जन्नती वही लगता है जिन्हें नोट दिता होवे। बड़ी माजरत नाल जिन्हें नोट नहीं दिता उहदे वास्ते तो कोई शेर भी नहीं पढ़ता। जिन्हों पहली बारी बंदा मिलिया ना तो उन्हें 2-4 नोट सट्टे ने तो फिर कहता अगला शेर चौधरी साहब के नाम है। यह हाथ जोड़ के तुहाडे कोलों पुछदा है, तुसां पैसे की बुनियाद ते मलकां ते राजियां नूं स्टेज ते बिठाया है, कदी मस्जिद के खादम नूं भी मेहमान खसूसी करके उत्ते बिठाया? कदी कदी महफिल ऐसी मनाओ कि मस्जिदां विच फिर के ढूंढो 5 वक्त का नमाजी केड़ा बंदा है, फिर उन्होंने मेहमान खसूसी बनाओ। अपने महल्ले विच तलाश करो कि साडे महल्ले विच तहज्जुद केड़ा पढ़दा है, जे पता लग जाए तो सदारत उहदे कोलों कराओ। इस्लामी महफिल विच दौलत की वजह तो इज्जत न दियो, दीन ते अमल करन दी वजह तो इज्जत दियो।
ਤਕਵਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੇ ਇੱਜ਼ਤ ਦਿਓ। ਜਿਹਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਦਰੂਦ ਰਹਿੰਦਾ ਹੈ, ਉਹ ਦਰੂਦ ਪੜਨ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇੱਜ਼ਤ ਦਿਓ। ਉਹਦੀਆਂ ਜੇਬਾਂ ਵਿੱਚ ਨੋਟ ਨਾ ਤਲਾਸ਼ ਕਰੋ, ਉਹ ਬੰਦੇ ਤਲਾਸ਼ ਕਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜੇਬਾਂ ਅਮੀਰ ਨਾ ਹੋਣ, ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਦਿਲ ਮੁਹੱਬਤ ਦੀ ਦੌਲਤ ਨਾਲ ਅਮੀਰ ਹੋਵੇ ਔਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਮੁਸਤਫਾ ਦਾ ਪਿਆਰ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ। تو کوشش کرو کہ میرا وجود، میری حرکات، میرا قول، میرا فعل اسلام نو تقویت دے وے۔ میں دعوت فکر دینا ہے بھائی، کلمہ تے سارے نبی دا پڑھ دینے، لیکن دعوت فکر یہ ہے کہ بازار چو گزر رہا ہوں میں اور سامنے والے گھر تو نوجوان لڑکی نکلی ہے، سچ دس وہ کدھرے تینوں ویکھ کے گھبرا تو نہیں گئی؟ واصف علی واصف نے ایک جملہ لکھیا ہے، واصف کہندا ہے تینوں ویکھ کے اگر لڑکی رستہ بدل جائے نا تو پھر تیرے اور کتے وچ فرق نہیں رہندا۔ تینوں ویکھ کے اگر لڑکی رستہ بدل جائے پھر تیرے اور کتے وچ فرق نہیں رہندا۔ میرے بھائیو، اپنا کردار دسو کہ اسی آوارہ لوگ نہیں، اسی محمد عربی دے غلام ہاں، اور سانو رب فرماندا ہے کہ تواڈے واسطے بہترین طریقہ میرے محبوب دا طریقہ ہے۔ اسی کتاباں اٹھا کے دیکھو۔ کہ اگر آپ کو یہ ویڈیو پسند آئی تو لائک کریں، دوستوں کے ساتھ شیئر کریں، اور مزید دینی بیانات کے لیے ہمارے چینل حافظ یونس کو سبسکرائب کریں۔ اللہ تعالیٰ آپ کو جزائے خیر عطا فرمائے۔